اسی دعا تے کر سکنے ہیں نا، ربا ساڈے نصیباں وچ حج کر دے، کل کر دے پاویں اج کر دے، ربا ساڈے نصیباں وچ کہہ دیو یار ذرا کھل کے کہہ دیو، قبولیاں جے گھڑیاں نے پتہ نہیں کدا ہے سال ہی نمبر لگ جانا جے، ربا ساڈے نصیباں وچ حج کر دے، کل کر دے پاویں اج کر دے، ربا ساڈے نصیباں وچ مکے تے مدینے دیاں کراں میں زیارتاں، مکے تے مدینے دیاں کراں میں زیارتاں، حتیم دے وچ بہ کے کراں میں عبادتاں۔ تو سبحان اللہ نہیں کہنی تے پھر میں اپنے اوتے رکھنی جے دعا، کہو گے سبحان اللہ؟ چلو پھر تانوں بھی شامل کر لینا، مکے تے مدینے دیاں کریے زیارتاں، مکے تے مدینے دیاں کریے زیارتاں، حتیم دے وچ بہ کے کریے عبادتاں، اے رحیم تے کریم کرم سب کر دے، ربا ساڈے نصیباں وچ حج کر دے، کل کر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد یا ایھا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم، والفجر وليال عشر والشفع والوتر، صدق اللہ۔ حمد و ثنا لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ حضرات، عید الاضحیٰ دی آمد ہے، ماہ ذوالقعدہ دی آج 29 تاریخ
ماہ ذوالحجہ کا آغاز ہو رہا ہے. یہ جو مہینہ جدا نہیں چاندی کل نظر آنا ہے، آج نہیں چاند چڑھا، کم چانس نہیں. ہو سکتا ہے آج بھی چاند نظر آ جائے لیکن کم چانس نہیں، زیادہ چانس وہ کل دے. باقی اللہ دی مرضی. چاند دا حساب کتاب ویسے یہ ہوئی ہے کہ جنتیاں دا ہے. ٹھیک ہے، آج شروع ہو جائے یا کل شروع ہو جائے، جن ایام دا آغاز ہو رہا ہے ماہ ذوالحجہ دے پہلے 10 ایام عشرہ ذوالحجہ، یہ اتنا اہم ہے، اتنی یہ فضیلت مقام مرتبہ ہے کہ پورے سال دے ایام انہاں 10 دنوں دی عظمت اور فضیلت دا مقابلہ نہیں کر سکتے. کیوں؟ کیونکہ یہ وہ ایام نے جنہ دے اندر ساریاں عبادتاں جمع ہو جاندیاں. اس عشرہ ذوالحجہ دے اندر نماز بھی ہے، بندہ روزہ بھی رکھتا ہے، صدقہ بھی کرتا ہے، قربانی بھی کرتا ہے، حج بھی کرتا ہے. یعنی یہ وہ ایام نے جنہ ساریاں عبادتاں جمع ہو جاندیاں. رمضان المبارک دا مہینہ بھی بڑا اہم ہے، لیکن رمضان دے مہینے اندر بندہ حج کر سکتا، قربانی کر سکتا. اس واسطے یہ وہ ایام نے جنہ دے اندر ساریاں عبادتاں جمع ہو جاتی ہیں. اور یہ اتنے اہم دن نے، ذوالحجہ دے پہلے 10 دن اتنے اہم دن نے کہ انہاں دی فضیلت اور انہاں دا مقام رمضان المبارک دے دنوں تو بھی زیادہ ہے. اسی رمضان المبارک دے ہون تو پہلو تیاری کرنے ہیں نا، اہتمام کرنے ہیں بھی رمضان شروع ہون لگا ہے، اسی عبادت کرنی ہے، اسی وہ دی تیاری کرنے ہیں، پلاننگ کرنے ہیں کہ آ نیکی کرنی ہے، آ عبادت کرنی ہے، اے ترتیب ہے، اے شیڈول ہے. لیکن ان ایام کے بارے بہت سارے لوگوں کو شعور ہی نہیں کہ وہ ایام نے جنہ دی فضیلت اور مقام رمضان المبارک دے دنوں تو بھی زیادہ ہے. یہ واسطے کوئی تیاری نہیں، کوئی پلاننگ نہیں، کوئی شیڈول نہیں. تیاری کرو کہ ان ایام کو کس طرح گزارنا ہے، عبادات دی ترتیب بناؤ، اہتمام کرو کہ ان ایام دے اندر کڑیاں کڑیاں نیکیاں کرنی آتی ہیں. جدوں بھی نیکی دے، عبادت دے مقابلے اور مسابقے دی بات ہوئے تو ایک بندہ کہندا مینوں یورپ دے ایک نوجوان دی گل بے ساختہ یاد آ جاندی ہے. کسی پوچھا بھی وہ معاملہ کی ہے، انہوں نے کہا یو کے دی ایک کمپنی نے اعلان کیتا کہ اسی مقابلہ کرواواں گے، جڑا جڑا مقابلے وچوں پاس ہو جائے گا انہوں اسی اپنی کمپنی دے سٹور دے اندر 150 سیکنڈ دواں گے. کنا ٹائم؟ 2.5 منٹ. 2.5 منٹ دواں گے انہوں کہ ساڑھے سٹور چ داخل ہو کے جو کچھ لے کے 2.5 منٹاں دے اندر اندر باہر نکل آوے وہ دا انعام ہے. انہاں اعلان کیتا، لوگاں نے مقابلے جی حصہ لیا، جڑے کامیاب ہوئے انہوں دا انعام کی ہے کہ 2.5 منٹ ٹائم ہے، سٹور چ داخل ہو، جڑی جڑی چیز 2.5 منٹاں دے اندر لے کے تسی باہر آ جاؤ وہ تہاڈی. لوگ اندر داخل ہون، جڑی چیز قابو آوے، جڑی چیز ہاتھ جاوے، جڑی چیز نظر آوے. ان ٹائم تے 2.5 منٹ ہے سارا، وہ لے کے تے بس 2.5 منٹاں دے اندر اندر باہر آنا.
ہاں جی اندر رہ گئے تھے پھر سب کچھ ختم پہنچا جو کچھ مرضی قابو کیتا ہے 2.5 منٹ ہو گئے تو سٹور دے اندر ہو سب کچھ ختم 2.5 منٹاں دے اندر اندر باہر آ جا لوگاں نے اسی طرح کیتا اس نوجوان دی جدو واری آئی نا وہ داخل ہویا انہاں ٹائم دیکھیا 150 سیکنڈ نے اندر داخل ہویا مہنگے تو مہنگے قیمتی موبائل انہیں اٹھائے اور چک کے بعد مہنگے تو مہنگے قیمتی لیپ ٹاپ اٹھائے تو سٹور تو باہر رکھ دے اسی طرح کر کے قیمتی چیزاں 2.5 منٹاں دے اندر 30 کروڑ تو زیادہ دا سامان لے کے سٹور جو باہر آ گیا تو پتہ کہ کہنے لگا باہر آگے میں اپنی پلاننگ اور اپنی تیاری دے اندر کامیاب ہو گیا کسی پوچھے تھا کہ مطلب انہیں کہا جدوں دا ایک کمپنی نے اعلان کیتا سی میں اس دن دا نا ہر روز اس سٹور دے اندر ہوندا سی اور جائزہ لوندا سی کہ قیمتی چیزاں کیڑے ریک وچ پیاں نے مہنگیاں چیزاں کیڑی جگہ تے پیاں نے اچھیاں چیزاں دا ایریا کیڑا ہے میں پوری تیاری پلاننگ کی تھی کہ میں جو سٹور سے داخل ہونا ہے تو میں کیڑیاں چیزاں نو پہلو چکنا ہے کیڑیاں چیزاں بعد چکنیاں نے انہوں نے کہا ویکھو میرے نال دے داخل ہوئے نے کہے دے قابو کپڑے آئے نے کہے دے قابو جتیاں آئیاں نے کہے دے قابو پیمپر آئے نے اب لے کے باہر آ گئے انہوں نے کہا لیکن میں تیاری کی تھی کہ میں کیڑیاں چیزاں اٹھانیاں 2.5 منٹاں دے اندر 30 کروڑ تو زیادہ دا سامان لے کے باہر آ گیا کیوں تیاری نہ اگر ساڑھی بھی تیاری ہوئے گی تو ساڑھے کول 2.5 منٹ نہیں ساڑھے کول 10 ایام نے پورا عشرہ ہے اسی ترتیب بنانی ہے تیاری کرنی ہے شیڈول بنانا ہے کہ اسی یہ دے تو کیویں فائدہ اٹھانا ہے تاکہ اسی بھی کہہ سکیے قیامت والے دن کہ اللہ اسی اپنی تیاری دے اندر کامیاب ہو گئے اسی جو حاصل کرنا چاہتے تھا حاصل کر لیا اس طرح اس عشرے کو گزارو اتنا اہم عشرہ اتنا قیمتی عشرہ جدہ ایک ایک دن قیمتی ہے جدہ ایک ایک گھنٹہ قیمتی ہے ایک ایک منٹ قیمتی ہے ایک ایک سیکنڈ قیمتی ہے ایک ایک لمحہ قیمتی ہے اور بہت سارے لوگوں نے پتہ ہی نہیں ہے ایام دا ویسی روٹین نال گزار دے دے نہیں کثرت دے نال زیادہ تو زیادہ عبادت دے اندر ان ایام کو گزارو یہ اتنے اہم ایام نے کہ اللہ پاک نے ان ایام دی اس عشرے دی قسم اٹھائی ہے اس عشرے دی اہمیت اور فضیلت دا مقام کی ہے کہ اللہ پاک نے اس عشرے دی قسم اٹھائی ہے کتے لکھیا ہے اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والفجر ولیال عشر والشفع والوتر اللہ پاک نے فرمایا منو فجر دی قسمیں والفجر منو فجر دی قسمیں کیڑی فجر یکم ذوالحجہ دی فجر کل ہو جائے یا پرسوں ہو جائے اللہ پاک نے یکم ذوالحجہ دی فجر دی قسم اٹھائیے اگے اللہ پاک نے فرمایا وَلَيَالٍ عَشْرٍ مینوں اس عشرے دیاں راتاں دی قسمیں اللہ پاک نے اس عشرے دی قسم اٹھائیے وَالشَّفْعِ وَالْوَتْرِ اللہ پاک نے فرمایا مینوں یوم عرفہ دی قسمیں تے یوم النہر دی قسمیں سنت اندر اللہ پاک نے ان ایام نو کتنی فضیلت عطا کی دیئے اللہ پاک دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا وَذْكُرُ اللَّهَ فِي أَيَّامٍ مَّعْلُومَاتٍ اللہ پاک نے فرمایا اللہ دا ذکر کرو اللہ نو یاد کرو فی ایام
معلومات معلومات دناں دے اندر اے ایام معلومات کڑے نے مفسر قرآن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے کہ ایام معلومات تو مراد ذوالحجہ دے پہلے 10 ایام نے عشرہ ذوالحجہ سنت عامر ایک کیڑے ایام نے جنہ دے اندر اللہ پاک نے دین اسلام نو مکمل کیتا ہے دین اسلام دی تکمیل دے ایام اللہ پاک نے دین اسلام نو انہاں دناں دے اندر مکمل کیتا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ پاک نے دین اسلام نو ان ایام دے اندر ان دناں دے اندر یوم عرفہ دے اندر مکمل کیتا ہے سننا دے اندر کتنے اہم ایام نے کتنے قیمتی دن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا افضل الایام الدنیا ایام العشر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پوری دنیا دے وچوں پورے سال دے وچوں سب تو افضل تے بہتر ایام عشرہ ذوالحجہ دے پہلے 10 دن نے پورے سال دے وچوں سب تو بہتر دن ان کئی بندے حیران ہو جاندے نے کہ رمضان دے مبارک دے دن مہینیاں دے اعتبار نال رمضان دا مہینہ سارے مہینیاں چو افضل ہے لیکن دناں دے اعتبار نال اللہ پاک نے سارے سال دے دناں دے اتے ذوالحجہ دے پہلے 10 دناں نو عظمت اور فضیلت عطا کی راتاں دے اعتبار نال پورے سال دے وچوں رمضان دے مبارک دیاں آخری 5 تاک راتاں افضل نے کیونکہ انہاں میں لیلۃ القدر ہے تے لیلۃ القدر ایک رات 1000 مہینیاں تو بہتر ہے تے دناں دے اعتبار نال پورے سال دے وچوں سب تو بہتر اور افضل ایام ذوالحجہ دے پہلے 10 دن نے کیونکہ انہاں 10 دناں دے اندر یوم عرفہ بھی ہے انہاں 10 دناں دے اندر یوم ترویہ بھی ہے انہاں 10 دناں دے اندر یوم النہر بھی ہے یوم الکر بھی ہے سننا دے اندر یوم عرفہ ایک دن ایسا ہے جنہوں اللہ پاک نے سارے سال دے دناں تو بہتر بنا دیتا ہے یوم عرفہ ایک دن ایسا دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما من ایام ایوتک اللہ فی ابدا من النار من یوم عرفہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پورے سال دے وچوں صرف ایک دن یوم عرفہ ایسا ہے کہ جس دن دے اندر اللہ پاک سارے سال تو زیادہ اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دینے اینی آزادی پورے سال میں جہنم تو نہیں ملتی جنی تعداد دے اندر اللہ صرف ایک دن دے اندر اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دے اور یوم عرفہ کتنا عظیم دینے کہ ساڑھے اسلاف تے اکابر محدثین اپنیاں دعاواں دی لسٹ بنایا کر دے سی کہ بڑی اہم دعا ہے دعا قبول ہونی بڑی ضروری ہے اس چیز دی میں بڑی ضرورت ہے دعا میری قبول نہیں ہو رہی تے لسٹ بنا لیں دے بھی اہم دعا ہے اے بھی اہم دعا ہے اے بھی اہم دعا ہے لسٹ بنا لیں دے کہ جڑیاں دعا قبول نہیں ہوندیاں یا جنہ چیزاں دی سانو ضرورت ہے یہ دعاواں کرنیاں نے تے یوم عرفہ دے دن کرنیاں نے
کیونکہ یوم عرفہ دے دن کیتی ہوئی دعا نو اللہ رد کردہ ہی نہیں. اسی روٹین نہ گزار دینے تانوں پتہ ہی نہیں ہوتا. یوم عرفہ والے دن زور تو بعد محدثین تے ساڈے اسلاف بیٹھ جاندے تے مغرب تک اللہ کولوں دعاواں کردے رہندے. یہ قبولیت دیاں کڑیاں نے. اللہ پاک یوم عرفہ والے دن اپنے بندیاں نو نواز دے بھی نے، عطا بھی کردے نے تے جہنم تو آزاد بھی کردے نے. سننا تے اندر ایک کیسے ایام ذوالحجہ عشرہ ذوالحجہ ایک ایسے ایام نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا. صحیح البخاری، صحیح مسلم، سنن ابی داؤد، جامع ترمذی، مسند احمد، کئی حدیث دیاں کتاباں دے اندر یہ حدیث موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما من ایام العمل فیہا احب الی اللہ من هذه الايام العشر. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سارے سال دے دناں دے اندر کیتیاں ہویاں نیکیاں انہاں 10 دناں دے اندر کیتیاں ہویاں نیکیاں دا مقابلہ کر سکدیاں. نبی پاک نے فرمایا سارے سال دے کیتے ہوئے عمل انہاں 10 دناں دی کیتی ہوئی کسے بھی نیکی دا مقابلہ کر سکتے نہیں. صحابی سوال کرتا ہے محبوب جی، بڑا اہم سوال ہے کیونکہ گل ہی بڑی اہم ہے کہ سارے سال وچ جنیاں مرضی نیکیاں کر لو، اعمال کر لو، انہاں 10 دناں دی کسے ایک نیکی دا مقابلہ نہیں کر سکتے. صحابی کہنے لگا محبوب جی وَلَلْ جِہَادُ فِي سَبِيلِ اللَّهِ، کیا دوسرے دنوں دے اندر کیتا ہویا جہاد فی سبیل اللہ بھی انہاں دنوں دی کسے نیکی دا مقابلہ نہیں کر سکتا. دوسرے دنوں میں جہاد فی سبیل اللہ، جہاد کو چھوٹا عمل ہے. جہاد فی سبیل اللہ بھی اگر دوسرے دنوں میں کیتا ہوئے تو انہاں دنوں دی نیکی دا مقابلہ نہیں کر سکتا. نبی پاک نے فرمایا وَلَلْ جِہَادُ فِي سَبِيلِ اللَّهِ، دوسرے دنوں میں کیتا ہویا جہاد بھی انہاں دنوں میں کیتی ہوئی کسے نیکی دا مقابلہ کر سکتا نہیں. ہاں مگر ایسا جہاد نبی پاک نے فرمایا اِلَّا رَجُلٌ خَرَجَ بِنَفْسِهِ وَمَالِهِ فَلَمْ يَرْجِعْ بِذَلِكَ مِنْ شَيْءٍ. نبی پاک نے فرمایا ہاں ایسا جہاد بندہ جہاد واسطے نکلے آئے کیویں سواریاں بھی نال نے تے اپنا سارا مال و دولت بھی نال لے آئے. نبی پاک نے فرمایا اللہ دے رستے وچ جہاد کردیاں سارا مال بھی قربان کر دیتا ہے، سواریاں بھی قربان کر دیتیاں نے، اپنی جان بھی قربان کر دیتی ہے. اپنا جان مال ڈنگر ہر شے اللہ دی راہ وچ قربان کر دیتا ہے، کوئی شے واپس نہیں آئی. نبی پاک نے فرمایا صرف ایسا جہاد انہاں دناں وچ کیتی ہوئی نیکی دے برابر ہے، وگرنہ کوئی عمل نہیں مقابلہ کر سکتا. ہن دسو اس دور وچ کسے بندے دی ہمت ہے وے کہ اپنا سارا مال دولت جائیداد اور جان اللہ دے راستے قربان کر دے؟ کیوں بھائی ہے کسے دی ہمت؟ ہے کسے دی ہمت؟ ایڈا بڑا شہر فیصلہ آباد بھریا، کوئی بندہ اپنا سارا مال دولت اپنی جان سب کچھ اللہ دی راہ قربان کر دے؟ ہے کسے دی اتنی ہمت؟ مال جان دینا تے بڑی دور دی گل ہے، ٹائم دینا بڑا اوکھا ہے. کہو ابھی نماز تو بعد درس ہونا ہے، ود تو ود کتنا ہو جائے گا؟ گھنٹہ ہو جائے گا درس سن کے جائے، مجھے حافظ ٹائم ہی نہیں. کیوں جی حافظ جی
ٹائم دینا اوکھا، سارا مال جان دولت ہر شے کنے قربان کرنی. تو جمعہ پڑھاؤ 10 منٹ اتنے کر کے ویکھ لو، آدھے حافظ جی گھڑی نہیں ویکھی، سانو 10 منٹ قربان کرنے اوکھے، مال جان کنے قربان کرنا. جے تسی اپنا سارا مال ساری دولت تے اپنی جان اللہ دی راہ وچ قربان نہیں کر سکتے تے لوگوں سن لو، اپنا مال جان اللہ دی راہ وچ قربان کرن دے برابر اجر و ثواب حاصل کرن دے دن آگئے جے. سارا مال دولت جان جے نہیں قربان کر سکتے تے سارا مال دولت اور جان مال نو قربان کرن دے برابر اجر و ثواب حاصل کرن دے دن آگئے. ٹھیک ہے نا؟ قربان جے نہیں کر سکتے تے برابر ثواب لینا چاہتے ہو کہ نہیں؟ او ایام آگئے جے. اینا 10 دنوں دے اندر جیڑی بھی نیکی کرو، جیڑا بھی عمل کرو، زیادہ تو زیادہ نیکیاں کرو، اعمال کرو، کیونکہ اینا دنوں میں کیتے ہوئے اعمال دجے دنوں دے اندر اپنی جان تے مال اللہ دی راہ وچ قربان کرن دے برابر ہے. کو خوشی ہوئی کہ نہیں سن کے؟ پہ جے سب کچھ قربان نہیں کر سکتے تے قربان کرن دے برابر اجر و ثواب حاصل کر سکتے ہو انہاں دنوں وچ نیکیاں کر کے. کرنا کی ہے؟ انہاں 10 دنوں نو غنیمت سمجھو، پتہ نہیں دوبارہ زندگی وچ ملنے نے کہ نہیں. اگر ہن اللہ نے نصیباں وچ کر دیتے نے تے زیادہ تو زیادہ نیکیاں کرو، زیادہ تو زیادہ اعمال کرو. انہاں 10 دنوں نو نیکیاں دے اندر گزارو. ایک ایک منٹ تے ایک ایک لمحہ اللہ دی یاد وچ گزرے تے اللہ دی عبادت وچ گزرے. اللہ پاک نے فرمایا فاستبقوا الخیرات اینما تکونوا یأتی بکم اللہ جمیعا ان اللہ علی کل شیء قدیر. اللہ پاک نے فرمایا نیکیاں کرنے وچ جلدی کرو، ایک دوسرے دا مقابلہ کرو، مسابقہ کرو، ایک دوسرے تو اگے ود کے نیکیاں کرو. کدی اللہ پاک نے فرمایا من عمل صالحا من ذکر او انثی. ہوں تو ماشاءاللہ تمہیں قاری خالد صاحب بھی ہیں جی سنا دیں دے. اب میں تو سوچا دیا تھا کہ درد قاری صاحب دا ہو جائے تو میں سنا تو قاری صاحب درد سنان. ٹھیک ہے نا؟ ہاں ان میں تو اے یقین ہو گیا بھی جے کسے مہینے میرے کو نانا آیا گیا تو انشاءاللہ قاری صاحب تو درد سنا لینے گے. اللہ پاک میرے برادر محترم قاری خالد صاحب دیا محبتاں قبول فرمائے. اللہ پاک بھائی عبداللہ صاحب دیا محبتاں قبول فرمائے. اللہ پاک تعالیٰ سارے دا پیار قبول فرمائے. ہاں میں بڑا حیران ہویا، میں کہا ماشاءاللہ جی قاری صاحب نو ذوق شوق جاگر ہو رہا ہے تے انشاءاللہ تعالیٰ قاری صاحب تعالیٰ چاہ پورا کر دیا کریں گے. اللہ پاک نے فرمایا من عمل صالحا من ذکر او انثی فهو مؤمن فلنحیینہ حیاتا طیبہ فلنجزینہم اجرہم بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ. اللہ پاک نے فرمایا نیکیاں کرنے والے مرد ہون یا عورتاں ہون، میں کسے دے عمل نو ضائع کردہ، میں نیکیاں دا اجر تے جزا پوری پوری دینا. سننا تے آنال ان نیکیاں کرن دے یاونے انہاں دنوں دے اندر کی کرنا ہے؟ نیکیاں دا مقابلہ کرنا ہے، مسابقہ کرنا ہے، ایک دوسرے تو ود کے بڑھ چڑھ کے نیکیاں کرنیاں نے. اللہ پاک نے فرمایا انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین.
اللہ پاک نے فرمایا میرے نیک بندیاں دی عادت ہے، میرے نیک بندیاں دا طریقہ ہے، اے انبیاء دی سنت ہے کہ نیکیاں دے اندر مقابلے کرنا، ایک دوسرے تو ود کے نیکیاں کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ انہاں دا معمول کی سی اذا دخل ایام ذی الحجہ اجتہادا شدیدا۔ نبی پاک دے صحابی حضرت سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ جدوں عشرہ ذی الحجہ شروع ہو جاندہ، ذی الحجہ دے پہلے ایام شروع ہو جاندے، انہاں دناں دے اندر نیکیاں کرنے واسطے، عبادتاں کرنے واسطے اتنی کوشش کرتے، جدو جہد کرتے، ہر وہ نیکی کرتے جڑی نیکی نو کر سکتے نے۔ انہاں 10 دناں دے اندر سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ کولوں صرف وہ نیکی رہندی سی جڑی نیکی کرن دی طاقت نہیں سن رکھتے، جڑی نیکی کر سکتے سن وہ نیکی ضرور کیا کرتے سن۔ انہاں 10 دناں دے اندر بڑھ چڑھ کے زیادہ تو زیادہ نیکیاں کرو، اور کی کرنا ہے؟ انہاں 10 دناں دے اندر نمازاں دا اہتمام کرو۔ کیڑیاں نمازاں؟ نفلی، فرضی تو پڑھنیاں جی، فرضی نمازاں دا بھی انج اہتمام کرو کہ انہاں دناں دی ہر نماز جماعت نال ہوئے، کوئی نماز جماعت تو بغیر نہ ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ان ایام دے اندر زیادہ تو زیادہ عبادت کرتے، عبادتاں وچوں سب تو بڑی عبادت نماز۔ کوشش کرو تہاڈی فجر، ظہر، عصر، مغرب، عشاء جماعت نال ہون۔ فرضی نمازاں وی پڑھنیاں نے، نال نفلی نمازاں دا بھی اہتمام کرنا ہے۔ کیا تسی یہ پسند نہیں کرتے کہ تسی 2 نفل پڑھ لو تے ایک بندہ اللہ دی راہ وچ اپنا سارا مال ڈنگر مویشی تے اپنی جان قربان کر دوے تے تسی نفل پڑھ لو، اللہ تانوں او دے برابر درجہ عطا کر دوے۔ نفل پڑھنے مشکل نے، نفلی نمازاں دا اہتمام کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نبی پاک دے آزاد کردہ غلام حضرت سبحان رضی اللہ تعالی عنہ کو سوال کردے نے، کہنے لگے سبحان تو نبی پاک دے نال وقت گزارے آئے، میں نے کوئی ایہو جیا عمل دس جڑا اللہ نو بڑا ہی پسند ہے تے جڑا عمل کیتے ہیں اللہ جنت دا داخلہ عطا کر دیندہ ہے۔ حضرت سبحان خاموش رہے، انہیں دوسری مرتبہ پھر سوال کیتا، کوئی ایہو جیا عمل دسو جڑا اللہ نو بڑا ہی پسند ہے تے جنوں کیتے ہیں اللہ جنت وچ داخل کر دیندہ ہے۔ حضرت سبحان پھر خاموش، تیسری مرتبہ نے پھر سوال کیتا تے حضرت سبحان نے فرمایا علیکا بکثرت السجود، علیکا بکثرت السجود، اور سجدے بہتے کریا کر کیونکہ ہر سجدے دے بدلے اللہ بندے دے گناہ معاف کردہ ہے تے بندے دے درجے بلند کردہ ہے۔ سجدے بہتے کدوں کرے گا؟ جو نمازاں بہتیاں پڑھے گا، نفل بہتے پڑھے گا۔ میں قربان جاواں، نمازاں دا اہتمام کرنا ہے، نمازاں دا اہتمام۔ قربانیاں دا شوق ہے آجے نا، اور الحمدللہ کرنیاں بھی نے، کئیاں خرید لیاں نے، کئیاں خریدنیاں نے، ارادہ ہے وے جنہاں کو نئی توفیق اللہ انہوں نے بھی توفیق عطا کرے۔ قربانی دا شوق ہے جنہاں کو نئی نہ توفیق استطاعت وہ دا بھی دل کرتا ہے کہ یا اللہ توفیق دے، ہمت دے، اللہ میں بھی قربانی کرا، دل کرتا ہے نا۔ کیوں بھائی؟ میں دعا کرنا اللہ سب نو توفیق عطا فرما، اللہ تیرے خزانے جکڑا کو کمی ہے جتے 10 دن پہے نے، اللہ غیبی خزانے جو امداد کر دے، اللہ ہر مسلمان نو قربانی کرن دی توفیق اور استطاعت نصیب فرما۔ قربانی کرنے کو دل کرتا ہے نا؟ قربانی فرض ہے کہ سنت ہے؟ سنت کی ہے؟ اب میں کہنا کولوں کہنا ہے
نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، صحابی کہنے لگا محبوب جی ما ہازہل اضاحی، اے قربانیاں کی نے؟ تے نبی پاک نے فرمایا سنت ابیکم ابراہیم، اے تواڈے باپ ابراہیم دی، تواڈے باپ ابراہیم دی کیے؟ تواڈے باپ ابراہیم دی، کیونکہ جب فرض ہوئے تو جڑا نہیں کر سکتا وہ تو جڑا رہ گیا، وہ تو گناہگار ہو گیا۔ فرض دا تارک گناہگار ہوتا ہے، سنت رہ جائے تو کوئی نہیں گزارا ہو جاتا ہے۔ نبی پاک نے فرمایا قربانیاں تواڈے باپ ابراہیم دی کیے؟ قربانی فرض ہے کہ سنت ہے؟ سنت ہے، شوق بھی ہے، دل بھی کرتا ہے، قربانیاں کر دے بھی ہو، قربانی کرنا سنت ہے۔ تے فجر زور عصر مغرب عشاء یہ فرض ہے کہ سنت ہے؟ یہ فرض ہے۔ فجر زور عصر مغرب عشاء کی ہے فرض ہے۔ تے جس بندے کو فجر زور عصر مغرب عشاء نہیں، او دا بکرا چترا بچہ دمبا اور اونٹ بھی قبول، پہلو فجر زور عصر مغرب عشاء لے کے آ، پھر بکرا چھترا دمبا بچہ اونٹ لے کے آ، پہلو فرض پھر سنت۔ جب نماز ہی نہیں پڑھنی، نماز کا اہتمام ہی نہیں کرنا، قربانی کا دی ہے؟ نماز پہلو ہے، قربانی نماز فرض ہے، قربانی سنت ہے، نماز پہلو ہے۔ اللہ پاک نے فرمایا محبوب جی کہہ دیو قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین۔ اللہ پاک نے فرمایا سونیا کہہ دیو قل ان صلاتی، بے شک میری نماز و نسکی اور میری پہلو کی ہے نماز بعد وچ کی ہے؟ نماز پہلو ہے، قربانی بعد وچ ہے۔ کہ نماز ہی نہیں کہ قربانی کا دی ہے؟ اللہ پاک نے قرآن دا دوسرا مقام، اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم انا آتیناک الکوثر فصل لربک وانحر۔ اللہ پاک نے فرمایا محبوب جی فصل لربک، اپنے رب واسطے نماز پڑھو، وانحر اور پہلو کی ہے؟ نماز پہلو ہے، قربانی بعد وچے۔ جے نماز ہی نہیں تے قربانی کا دی ہے؟ نماز فرض ہے، قربانی سنت ہے۔ جنہیں فرض چھڑ دیتا ہے وہ دی سنت کیویں قبول ہوئے گی؟ اس واسطے انہاں دناں دے اندر فرائض دا اہتمام کرو، سنتاں دا اہتمام کرو، نوافل دا اہتمام کرو، نمازاں دا اہتمام کرو۔ اور انہاں دناں وچ کی کرنا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی کردے سن؟ تہاڈی اور میری اماں جان ام المومنین سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہ بیان کردیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں ذوالحجہ دا اشرا شروع ہو جاندہ، امام کائنات ذوالحجہ دے پہلے چڑھے 9 دن نے 9 دنوں وچ روزہ رکھ دے۔ ایڈے اہم ایام نے تے بندہ روزے تو بغیر ہی گزار دے، روزہ رکھ دے سارے دنوں دے اندر، اور پتہ کتنا اجر و ثواب ہے۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے محبوب جی مینوں کوئی ایسا عمل دسو جڑا مینوں جہنم کولوں دور کر دوے تے جنت میں داخل کر دوے کوئی ایسا عمل دسو جڑا جہنم تو دور کر دوے تے جنت میں داخل کر دوے نبی پاک نے فرمایا ابو امامہ پتہ کیڑا عمل دسیا اللہ رحمتہ فرمائے اور درجے بلند فرمائے حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ دے جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایڈا اہم سوال کیتا ہے اگر آپ سوال نہ کر دے سانو کیویں پتہ لگتا آپ نے جواب دیتا ہے حضرت ابو امامہ نو نال ساڈا بھی کام بن گیا ہے نبی پاک نے فرمایا او عمل جدی وجہ تو اللہ جہنم تو دور کر دیندا ہے تے جنت عطا کر دیندا ہے نبی پاک نے فرمایا علیکا بالصوم علیکا بالصوم فإنہ لا مثلا ہوں نبی پاک نے فرمایا پھر روزہ رکھیا کر کیونکہ روزے دے برابر کوئی بھی عمل روزے دے برابر کوئی عمل نہیں فرمایا پھر روزہ رکھیا کر صحابی نے مسئلہ پوچھیا تے مسئلہ پوچھ کے کی کیتا اسی مسئلے پوچھ لے ہیں تے مسئلہ پوچھ کے کی کرنے ہیں کیوں جی کر رہا اسی مسئلہ پوچھ لے ہیں مسئلہ پوچھ کی کرنے ہیں پر ٹھیک ہے مسئلہ پوچھ لے پتہ لگ گیا صحابی نے مسئلہ پوچھیا تو پھر کی کیتا راوی یہ حدیث بیان کرتے نے میں پھر ابو امامہ دا عمل ویکھیا کہ سیدنا ابو امامہ انہاں بھی روزے رکھنے شروع کر لے اور جس دن دے وقت حضرت ابو امامہ دے گھر چولہا چلدا سی اگ بلدی سی اسی سمجھ لیندے سا کہ اج ابو امامہ دے گھر مہمان آئے نے وگرنہ ابو امامہ پھر دن دے وقت کھان پین کر دے روزے دا اہتمام کرتے سن جس دن دے وقت چولہا چلدا سی ابو امامہ دے گھر سانو پتہ لگ جاندہ سی اج ابو امامہ دے گھر مہمان آئے نے اے نہیں بھی اج روزہ نہیں رکھیا مہمان آئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا معمول اماں جی بیان کر دیا نے آپ پورے عشرے دے اندر پہلے 9 دنوں دا روزہ رکھ دے روزے دا اہتمام کرو اگر سارے روزے نہیں رکھ سکتے تو ایک روزہ لازمی رکھو کیڑا روزہ یوم عرفہ دا روزہ کیونکہ ان دن لمبے نے گرمی دا موسم ہے جے سارے روزے نہیں رکھ سکتے پورے عشرے دے 9 روزے نہیں رکھ سکتے کم از کم ایک روزہ ضرور رکھو یوم عرفہ دا روزہ سئیلا عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن صوم یوم عرفہ قال احتسب علی اللہ یکفر السنة التي قبلہ والسنة التي بعدہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پوچھیا گیا محبوب جی یوم عرفہ دے روزے دے بارے ادا کی اجر و ثواب ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ یوم عرفہ دا ایک روزہ رکھدا ہے اللہ پاک ایک روزے دے بدلے او دے 2 سال دے گناہ معاف کر دے نے یوم عرفہ تو لگ کے پچھلے سال دا یوم عرفہ اور اس یوم عرفہ تو لگ کے اگلے سال دا یوم عرفہ ایک سال دے پچھلے تے ایک سال دے اگلے ایک روزے دے برابر اللہ 2 سالہ دے گناہاں نو معاف کر دے ایڈے عام ایام ایڈے قیمتی ایام نے یوم عرفہ دا روزہ رکھنا ہے اللہ پاک سانو سب نو توفیق عطا فرمائے اللہ پاک ہمت عطا فرمائے گرمی بڑی ہے یا اللہ ہمت عطا کر دے میں قربان جاواں ان ایام دی فضیلت اور ان دناں دے اندر کی کرنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر تے حضرت ابو ہریرہ حضرت عبداللہ بن عمر حضرت ابو ہریرہ
رضی اللہ تعالیٰ عنہ کی کر دے جدو اے اشرا شروع ہو جاندہ تے اللہ دی ذات واسطے تکبیراں پڑھ دے تے بازار اندر نکل جاندے حضرت عبداللہ بن عمر دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بازار دے اندر نکل جاندے تے اچھی آواز دے نال تکبیراں پڑھ دے اور لوگ انہاں دی آواز سن کے انہاں دے نال مل کے وہ بھی تکبیراں پڑھ دے انہاں دنوں دے اندر جو چند طلوع ہو جائے تے زیادہ تو زیادہ کی کرنا ہے تکبیراں پڑھنیاں نے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد زیادہ تو زیادہ تکبیراں پڑھنیاں نے اللہ دی بڑائی بیان کرنی ہے ذکر و اذکار کرنا ہے کیوں وَاذْكُرُ اللَّهَ فِي أَيَّامٍ مَّعْلُومَاتٍ اللہ پاک نے فرمایا انہاں دنوں دے اندر اللہ دا زیادہ تو زیادہ ذکر کرو ذکر کرنا ہے تکبیراں پڑھنیاں نے اور کی کرنا ہے انہاں دنوں دے اندر صدقہ کرنا ہے خرچ کرنا ہے ہر روز دی بنیاد تے روزانہ دی بنیاد تے اللہ نے ہر روز 1000 روپیہ صدقہ کرن دی توفیق دیتی ہے 1000 صدقہ کرو ہر روز 500 روپیہ صدقہ کرن دی توفیق ہے 500 کرو 100 روپے دی توفیق ہے 100 کرو 50 روپے دی توفیق ہے 50 کرو جنی بھی توفیق ہے کم از کم توفیق ہوندی ہے کہ نہیں کوئی دن ضائع نہیں کرنا ہر روز جنی اللہ نے توفیق دیتی ہے اللہ دے رستے دے اندر صدقہ کرو اے اتنے اہم ایام نے کوشش کرو کہ ساریاں عبادتاں ہون نوافل بھی ہون ذکر بھی ہوئے نماز بھی ہوئے روزہ بھی ہوئے صدقہ بھی ہوئے روزانہ دی بنیاد تے صدقہ کرو اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنو یا ایھا الذین آمنو انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم لا بیع فیہ ولا خلۃ ولا شفاعۃ والکافرون هم الظالمون اللہ پاک نے فرمایا مومنو قیامت آن تو پہلو خرچ کر لو کیونکہ پہلو دا خرچ کیتا تواڈے کم آئے گا کدن کم آئے گا جدن نہ کوئی دوستی چلنی ہے نہ کوئی سفارش چلنی ہے تے نہ اس دن اللہ پاک نے فرمایا کہ دی حمایت کم ہونی ہے صدقہ کر لو تواڈے کم آئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ صدقہ کردا ہے صدقہ اللہ دے غصے نو ٹھنڈیاں کر دیندا ہے جڑا بندہ صدقہ کردا ہے صدقہ قبر دی اگ بجھا دیندا ہے جڑا بندہ صدقہ کردا ہے قیامت دے دن آئے گا جدوں کتے سایہ نہ لبے گا سورج قریب ہوئے گا نبی پاک نے فرمایا اس دن مومن اپنے صدقے دے سائے وچ ہوئے گا او دن صدقہ مومن دے اتے چھتری بن جائے گا اس واسطے صدقہ کرو ہر روز کرو انہاں دنوں دے اندر خصوصی طور تے کرو کیونکہ جڑا انہاں دنوں میں صدقہ کرنا ہے پورے سال دا صدقہ انہاں دنوں دے صدقے دا مقابلہ کر سکدا نہیں اور کی کرنا ہے انہاں دنوں دے اندر گناہاں کولوں بچنا ہے گناہاں کو بچنا ہے ظلم تو بچنا ہے زیادتی تو بچنا ہے یہ بڑے اہم ایام نے جنہیں حج کرنا ہے اللہ پاک نے فرمایا الحج اشہر معلومات فمن فرض فیہن الحج فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج جس بندے نے حج کرنا ہے وہ کوئی گناہ نہ کرے نافرمانی نہ کرے جھگڑا نہ کرے کسی نہ لڑائی نہ کرے کہ ظلم و زیادتی نہ کرے جنہیں حج نہیں کرنا وہ بھی انہاں دنوں دا احترام کرے کیونکہ حرمت والے دن نے عزت والے دن نے احترام والے دن نے انہاں اندر کوئی گناہ تے ظلم نہ کرے کتے لکھے آئے اللہ پاک نے فرمایا ان عدت الشہور
اللہ اسنا عشر شہرن فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منہا اربعۃ حرم ذالک الدین القیم فلا تظلموا فیہن انفسکم فاقتلوا المشرکین کافہ کما یقاتلونکم کافہ واعلموا ان اللہ مع المتقین۔ اللہ پاک نے فرمایا یہ حرمت والے مہینے نے، عزت والے احترام والے مہینے نے، انہاں دی عزت کرنی ہے، احترام کرنا ہے، انہاں اندر ظلم نہیں کرنا، انہاں اندر گناہ نہیں کرنا۔ ان ایام دے اندر کوشش کرو کہ نیکیاں اور عبادتاں زیادہ تو زیادہ کرنیاں نے تے گناہاں کولوں بچ کے رہنا ہے، پرہیز کرنا ہے۔ اور کی کرنا ہے نا دنوں دے اندر؟ اگر اللہ توفیق دے وے تے انہاں دنوں دے اندر حج تے عمرے دا اہتمام کرو۔ جی اللہ توفیق دے تے انہاں دنوں میں کیونکہ ہر نیکی جو کرنی ہے، روزہ بھی رکھ لیا، نماز بھی پڑھ لی، صدقہ بھی کر لیا، ذکر بھی کر لیا، خرچ بھی کر لیا، حج عمرہ رہ گیا۔ کوشش کرو اللہ توفیق دے تے انہاں دنوں دے اندر حج عمرے دا بھی اہتمام کرو، کیونکہ نبی پاک نے فرمایا تابعو بین الحج والعمرۃ فإنہما ینفیان الفقر والذنوب کما تنفی الکیر خبث الحدید۔ نبی پاک نے فرمایا لوگوں عمرے کریا کرو، حج کریا کرو، کیونکہ حج عمرے کیتیاں اللہ پاک رزق میں اضافہ کر دیندہ ہے۔ حج عمرے کرنال اللہ رزق بدا دیندہ ہے۔ تسی آگو بھی جو پلے شیعی کوئی نہیں تھا حج عمرہ کے میں کریے، جدو پلے شیعی کوئی نہیں حج عمرہ کے میں کریے۔ سارے شیخو پورے کو مندہ ہے، کہتا میں جدو حدیث سنی نا تو میں کہا میرا ایمان ہے حج عمرہ کیتے ہیں واقعی اللہ رزق بدائے گا۔ کہتا آپ جی کول شیع کوئی نہیں سی، یاراں بیلیاں کو رشتے داراں کو پھڑ پھڑا کے نا پیسے تو میں عمرہ کرن چلا گیا، تے میری پکی نیت سی، ایمان اور یقین سی کہ عمرہ کرن اللہ رزق ضرور بدائے گا۔ انہوں نے کہا رشتے دارہ کرو یاراں بیلیاں کو پیسے پھڑ کے نا تو میں عمرہ کرن چلا گیا۔ جو نبی پاک نے فرمایا حج کیتے ہیں عمرہ کیتے ہیں اللہ رزق بدا دیندہ ہے، تے سانو نبی پاک دی زبان تے یقین نہیں، اور کہتے یقین ہونا ہے۔ کہنے لگا عمرہ کرن چلا گیا، عمرہ کر کے واپس آیا، 3 مہینیاں دے وچ اللہ نے سارا قرضہ لوا دیتا۔ ایسی برکت پئی کاروبار دے اندر، جڑا کام کرا او دے جو منافع، جڑا مال خریدا او دے جو منافع، 3 مہینیاں دے اندر سارا قرضہ لت گیا تے سال پورا ہون تو پہلو اللہ نے پھر عمرہ کروا دیتا۔ نبی پاک نے فرمایا حج کرو عمرہ کرو، حج عمرہ کیتے ہیں رزق وددا ہے۔ نبی پاک نے فرمایا حج کرو عمرہ کرو، اتنا رزق میں اضافہ ہوندہ ہے تے بندے دے گناہ معاف ہوندے نے۔ اللہ پاک حج عمرے کرنر بندے دے گناہ معاف کر دیندے نے۔ بندہ گناہاں تو انج پاک ہو جاندہ ہے جے میں لویا پٹھی وچ سٹیے تے پٹھی لوئے دا زنگ تے میل اتار کے لویا صاف کر دیندی ہے۔ اسی طرح بندہ حج عمرے نو جاوے اللہ سارے گناہ اتار کے گناہاں تو صاف کر دیندے نے۔ اہتمام کرو حج عمرے دا۔ میں دعا کرا کوئی نہیں سنا، پریشان ہو ہر ایک دی دعا ہوں لگی ہے، اور نہ جائے یار عمرے دے تسی پیسے سنبھال کے رکھو، اپنے جوڑ کے رکھو، نہ جائے تھی اپنے پیسے پائی سنبھال کے رکھو، نہ جائے نہیں کرتا میں دعا رہن دینا، نہ کرا دعا کرا۔ اچھا کوئی آندے نے کرو تو کئی چل ٹھیک رہ نہیں تھی، کرا کہ نہ کرا؟ کرا
रब्बा साडे नसीबां विच हज कर दे। कह दो इन्नी का आमीन नाल ते बस एयरपोर्ट भी ना पहुंचो। आमीन कहो जरा दिलों हो के, ताकि अल्लाह पाक दी रहमत जोश जा जाए। रब्बा साडे नसीबां विच हज कर दे। आमीन सुम आमीन। रब्बा साडे नसीबां विच हज कर दे। कल कर दे भावें अज कर दे। रब्बा साडे नसीबां विच हज कर दे। नाल मिल के जरा पढ़ो ना, शौक और मुहब्बत का इजहार करो ना। जो शौक ते मुहब्बत होएगा तो अल्लाह अपनी रहमत जरूर कर देगा। रब्बा साडे नसीबां विच हज कर दे। कल कर दे भावें अज कर दे। रब्बा साडे नसीबां विच कल कर दे भावें, कल का मतलब भावें अगले साल कर दे, ते अज का मतलब भावें इसे साल ही कर दे। कल कर दे भावें अज कर दे। रब्बा साडे नसीबां विच हज कर दे। मक्के ते मदीने दियां करां मैं ज़ियारतां। मक्के ते मदीने दियां करां मैं ज़ियारतां। हतीम दे विच बैठ के करां मैं इबादतां। जे तुसीं नहीं ना नाल पढ़ना ते आमीन कहनी, फिर मैं अपने आप वास्ते दुआ करनी है। मक्के ते मदीने दियां करां मैं ज़ियारतां। हतीम दे विच बैठ के करां मैं इबादतां। कहोगे आमीन? कहोगे? चलो मैं तुहानू भी शामिल कर लेना। मक्के ते मदीने दियां करिए ज़ियारतां। मक्के ते मदीने दियां करिए ज़ियारतां। हतीम दे विच बैठ के करिए इबादतां। ऐ रहीम ते करीम करम सब कर दे। रब्बा साडे नसीबां विच हज कर दे। कल कर दे भावें अज कर दे। साडे नसीबां विच हज कर दे। सोने नबी पाक तेरे इंज फरमांदे ने। सोने नबी पाक तेरे इंज फरमांदे ने। हज उमरा कीते गुनाह चढ़ जांदे ने। सोने नबी पाक तेरे इंज फरमांदे ने। हज उमरा कीते गुनाह चढ़ जांदे ने। अल्लाह जे तू चाहे डुबे बेड़े सब तर दे। साडे नसीबां विच हज कर दे। कल कर दे भावें अज कर दे। रब्बा साडे नसीबां विच हज कर दे। मरन तो पहला करा काबे दा दीदार मैं। मरन तो पहला करा काबे दा दीदार मैं। बोल सिरात तो लंघ जावां पार मैं। मरन तो पहला करा काबे दा दीदार मैं। बोल सिरात तो लंघ जावां पार मैं। अल्लाह दूर साडे कोलों दोज़ख दी अग कर दे। रब्बा साडे नसीबां विच हज कर दे। कल कर दे भावें अज कर दे। रब्बा साडे नसीबां विच हज कर दे। ये बड़े अहम अयाम ने जिहड़े शुरू हो रहे ने। अहमियत और फजीलत इन्नी है कि रमजान मुबारक के दिनों तो भी अजरो सवाब के अंदर मुकाम मरतबे के अंदर ज्यादा ने। कोशिश करो, तैयारी कर लो हुणे तो ही। रमजान मुबारक का चंद अज तलू हो जाए, कल तलू हो जाए। एहतमाम दे नाल नमाज़ां पढ़नियां ने, नवाफल पढ़ने ने, सुन्नतां पढ़नियां ने और रोजे का एहतमाम करना है। हर रोज
صدقہ کریا کرنا ہے اور اللہ دا ذکر زیادہ تو زیادہ کرنا ہے، قرآن پاک دی تلاوت زیادہ تو زیادہ کرنے کی کوشش کرو۔ اینا دنہ دے اندر کم از کم ایک ورہ دے قرآن مکمل پڑھ لو نا، اللہ پاک سانو سارے آنو ہمت اور توفیق عطا فرمائے، ان ایام دا قدر کرن دی اللہ پاک توفیق دے وے، زیادہ تو زیادہ عبادتہ کرن دی اللہ پاک توفیق عطا فرمائے، اور کیتیاں ہویاں عبادتہ اللہ قبول فرمائے، ذریعہ نجات بنائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اچھا ہو گیا اعلان؟ آپ مولوی بیٹھے گا شام سے انہیں چاند چاڑ کے چھٹنا، چلو اللہ پاک ساڑھے واسطے باعث برکت بنائے، نفع مند بنائے۔ اچھی گل ہے کہ اسی ذوالحجہ دے اندر داخل ہو گئے ہیں، او کڑیاں او لمحات شروع ہو گئے نے کہ جڑے بڑے قیمتی نے، ٹھیک ہے نا؟ انہیں ان ایام دے اندر دعاواں، قرآن پاک دی تلاوت، صدقہ، ذکر و زکاة زیادہ تو زیادہ اہتمام کرو، اللہ پاک توفیق عطا فرمائے۔ سنائیں گا تو پچھلی بار پھر سنانی ہے؟ اچھا کیڑیاں سنانی ہیں؟ ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب فی الدنیا والآخرہ۔ کس طرح ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ۔ دعا کرو اللہ پاک قاری صاحب سے درجات بلند فرمائے، اللہ پاک انہاں تے اپنی رحمتہ فرمائے، اور جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ سب دی مغفرت فرمائے۔ ساڑھے دوست حضرت مولانا وقاص شیرازی صاحب پچھلے دنوں انہوں نے والد محترم وفات پا گئے، اللہ پاک انہوں نے مغفرت فرمائے۔ اسی طرح ساڑھے استاد محترم حضرت مولانا فاروق الرحمان یزدانی صاحب حافظہ اللہ، انہوں نے والدہ محترمہ پچھلے دنوں وفات پا گئی ہیں، اللہ پاک انہوں نے مغفرت فرمائے۔ ساڑھے محترم قاری خالد محمود صاحب عمر سری حافظہ اللہ، اللہ پاک انہاں دے والد محترم دے درجات بلند فرمائے، اور بھی جتنے مسلمان جنہاں دے والدین دنیا تو چلے گئے اللہ پاک سب دی مغفرت فرمائے، جو بیمار نے اللہ انہوں شفا عطا فرمائے۔ ساڑھے بھائی ملک منیر احمد صاحب، ہاں حضرت مولانا بلال رحمانی صاحب سارے بڑے اچھے دوست ہیں، ایک عرصہ فیصل آباد دے اندر بھی خطیب رہے، پھر قلعہ دیدار سے چلے گئے، پچھلے دنوں بھی وفات پا گئے، اللہ پاک انہوں نے مغفرت فرمائے۔ اچھا ماشاءاللہ۔ محترم جناب حضرت مولانا قاری بلال رحمانی صاحب رحمت اللہ علیہ جوانی دے ایام دے اندر ہی دنیا تو چلے گئے، میرا انہوں بڑا اچھا تعلق سی، فون تے بھی رابطہ رہندا سی، 2-3 ماہ قبل ساڑی مسجد دے اندر درس بھی دے کے گئے مغرب تو بعد، بس اللہ دا بلاوا آ گیا، اللہ پاک انہوں نے درجے بلند فرمائے، اللہ پاک انہوں نے کامل مغفرت فرمائے۔ ساڑھے بھائی ملک منیر صاحب ایک کہہ رہے ہیں کہ انہوں دے بیٹے شاہد دی نانو جان بیمار ہے، سمجھ گئے ہو؟ انہوں دے بیٹے شاہد دی نانو جان بیمار ہے، یعنی کہ انہوں دی روحانی امی جان، دعا کرو اللہ پاک انہوں نے شفا عطا فرمائے، اور اللہ پاک انہوں دی حقیقی امی جان ساڑھی خالہ جان بھی اللہ صحت تندرستی عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل
آل محمد کما تحب وترضى ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ ساری دنیا آخرت بہتر فرما، اللہ دین و دنیا دیاں نعمتاں عطا فرما، اللہ دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرما، اللہ دین دی سمجھ عطا فرما، اللہ عقیدہ توحید دی سمجھ عطا فرما، اللہ سن 5 وقت دے پکے نمازی بنا، اللہ سن 5 وقت دے پکے نمازی بنا، اللہ سڑیاں اولاداں نو نمازی بنا دے، اللہ سڑے بہناں بھائیاں نو نمازی بنا دے، اللہ سڑے دوستو احباب نو نمازی بنا دے، اللہ نمازیاں نو سڑے دوست بنا دے، اللہ سانو نمازیاں دا دوست بنا دے، اللہ سانو 5 وقت دے پکے نمازی بنا، اللہ جب تک زندہ رکھی اسلام تے زندہ رکھی، اللہ جدو موت آئے ایمان والی موت آئے، اللہ مردے وقت کلمہ شہادت پڑھن دی توفیق عطا فرما، اللہ سڑا خاتمہ ایمان تے فرما، اللہ سڑا خاتمہ ایمان تے فرما، اللہ جو ایام شروع ہو گئے نے عشرہ ذی الحجہ، اللہ سنوے دے اندر زیادہ تو زیادہ نیکیاں اور عبادتاں کرن دی توفیق عطا فرما، اللہ سن گناہاں کولوں بچن دی توفیق عطا فرما، اللہ اپنی یاد دے اندر اپنی بندگی اور عبادت دے اندر اے ایام گزارن دی توفیق عطا فرما، اللہ جو بیمار نے اپنی رحمت دے نال شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ کئی گھراں اندر بیمار، کئی ہسپتالاں اندر بیمار، اللہ اپنی رحمت دے نال تمام بیماراں نو شفائے کاملہ عاجلہ عطا فرما، اللہ جو مقروض نے قرضے ادا کرن دی توفیق عطا فرما، اللہ پریشاناں دیاں پریشانیاں دور کر دے، اللہ جو کاروباری طور دے پریشان نے اچھے روزگار عطا فرما، اللہ اپنے بندیاں نو رزق حلال وسیع عطا فرما، اللہ دنیا تے کسے بندے نو بندے دا محتاج نہ بنائی، اللہ سب نو اپنی رحمت دے خزانے جو رزق حلال کھلا عطا فرما، اللہ جنہاں کو اپنے گھر نہیں اپنے گھر والی نعمت عطا فرما، اللہ جو اولاد دی نعمت تو محروم نے اللہ نیک صالح نرینہ اولاد عطا فرما، اللہ جنہ پینا دیا گودا خالی نے اللہ اپنی رحمتاں کر دے، اللہ جنہ کو صرف بیٹیاں ہی نے نیک بیٹے بھی عطا فرما، اللہ بیٹیاں والیاں دیا بیٹیاں دے نصیب اچھے فرما، اللہ جو بہنہ بیٹیاں دے رشتیاں دی وجہ تو پریشان نے اللہ اچھے اسباب پیدا فرما، اللہ سب دیا بہنہ بیٹیاں نو اپنے گھران در امن و سکون نصیب فرما، اللہ جو دنیا تو چلے گئے اللہ انہاں دی مغفرت فرما، اللہ انہاں دی مغفرت فرما، اللہ جو دنیا تو چلے گئے اللہ انہوں جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما، اللہ ساڑے بھائی ساڑے دوست مولانا بلال رحمانی صاحب اللہ انہوں جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرما، اللہ کمیاں کتائیاں تو درگزر فرما، اللہ انہوں دی حسنات اور دینی خدمات انہوں اپنی بارگاہ دے اندر قبول فرما، اللہ ساڑے بھائی مولانا وقاص شرازی صاحب دے والد محترم دے درجات بلند فرما، اللہ اور بھی جتنے مسلمان بندے بندیاں دنیا تو چلے گئے اللہ سب دی مغفرت فرما، اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہ دے والدین دیا قبرہ جنت دے باغ بنا دے، اللہ میرے ابو جان تو جنت دے اندر اللہ مقام نصیب فرما، اللہ جنہ دے والدین زندہ نے دو میں زندہ نے یا ایک ہستی زندہ ہے اللہ صحت و سلامتی والی لمبی عمر عطا فرما، اللہ انہ دے والدین صحت تندرستی نصیب فرما، اللہ انہوں نے اپنے اماں پیاں دی عزت خدمت اور قدر کرن دی توفیق عطا فرما، اللہ جنہ تیرے بندیاں نے تیرا ایک گھر بنایا ایدیاں بنیاداں رکھیاں اللہ تو جنت دے اندر انہاں دے محل بنا دے، اللہ جرے تیرے بندے دی آبادی واسطے دن رات محنتاں کوشاں کر دینے تعاون کر دینے دعا کر دینے خدمت کر دینے اللہ سب دیاں محنتاں کاوشاں قبول فرما، اللہ تیرے گھر نو آباد کرنا چاہندے نے اللہ تو انہاں دے گھرانو آباد فرما، اللہ جتنے تیرے بندے بندیاں تیرا قرآن تیرے نبی دا فرمان سن رہے نے اللہ سب دا آنا بیٹھنا سننا قبول فرما، اللہ سب دے مال جان رزق کاروبار اولاد دے اندر رحمتاں برکتاں نازل فرما، اللہ تیرے
تیرے بندیاں بندیاں تیرے سامنے ہاتھ پھیلائے نے اللہ سب دیاں چولیاں اپنی رحمت نال بھر دے اللہ سب دے دلاں دیاں آساں مراداں پوریاں کر دے اللہ جڑیاں آساں امیداں لے کے آئے نے اللہ اس تو زیادہ عطا کر دے اللہ جو منگ دے نے عطا کر دے جو نہیں منگ سکے اللہ سانو لوڑے بن منگیاں ہی عطا فرما اللہم اقضِ حاجاتنا وحاجات مسلمین اللہ پوری دنیا دے مظلوم مسلمانہ دی مدد فرما اللہ مظلوم فلسطینیاں نو رہائی نصیب فرما اللہ قبلہ اول نو اللہ آزادی نصیب فرما اللہ پوری دنیا دے مظلوم مسلمانہ دی مدد کر دے اللہ اسلام اور اہل اسلام نو عزت اور غلبہ نصیب فرما اللہ کفر اور اہل کفر نو نیست و نبود فرما اللہ اج اس مجلس نو اس محفل نو اللہ سارے سارے واسطے باعث ہدایت اور ذریعہ نجات بنا اللہ جو سنیا سنایا میرے سمیت سن سارے انو عمل دی توفیق عطا فرما اللہم اقضِ حاجاتنا وحاجات مسلمین اللہ سن سارے انو بار بار حج عمرے دی سعادت نصیب فرما اللہ بار بار مکہ مدینے دی حاضری نصیب فرما اللہ بار بار مسجد نبی اور بیت اللہ دی زیارت نصیب فرما اللہم ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین اسی دعا تے کر سکنے ہیں نا ربا ساڈے نصیباں وچ حج کر دے کل کر دے پاویں اج کر دے ربا ساڈے نصیباں وچ کہہ دیو یار ذرا کھول کے کہہ دیو قبولیاں جے گھڑیاں نے پتہ نہیں کدا ہے سال ہی نمبر لگ جانا جے ربا ساڈے نصیباں وچ حج کر دے کل کر دے پاویں اج کر دے ربا ساڈے نصیباں وچ مکے تے مدینے دیاں کراں میں زیارتاں مکے تے مدینے دیاں کراں میں زیارتاں حتیم دے وچ بیٹھ کے کراں میں عبادتاں تو سبحان اللہ نہیں کہنی تے پھر میں اپنے اوتے رکھنی جے دعا کہو گے سبحان اللہ چلو پھر تانوں بھی شامل کر لینا مکے تے مدینے دیاں کریے زیارتاں مکے تے مدینے دیاں کریے زیارتاں حتیم دے وچ بیٹھ کے کریے عبادتاں اے رحیم تے کریم کرم سب کر دے ربا ساڈے نصیباں وچ حج کر دے کل کر